حضور دی طبیعت نساز ہو گئی، شدت دا بخار۔ نبی کریم رؤف الرحیم نے فرمایا عائشہ جی آقا فرمایا عائشہ میں تانوں چند دینار دتے سن، او دینار لے کے آؤ۔ حضرت اما عائشہ صدیقہ دینار لے کے آ گئیاں، حضور دے ہتھاں تے رکھ دیتے۔ میرے نبی کریم نے فرمایا علی نو بلوا لو۔ علی پاک نو پیغام گیا، مولا علی تشریف لے آئے۔ حضور نے فرمایا علی اے دینار لے جاؤ، کسی غریب نو دے دیو، یتیم نو دے دیو، مسکین ضرورت مند بیوہ عورت نو دے دیو۔ علی کائنات دینار لے کے جان لگے۔ میرے نبی کریم نے فرمایا علی پتہ ہی میں دینار کیوں دے چلیاں، حضور کیوں دے چلے ہو؟ میرے نبی کریم نے فرمایا علی ساڈا ویلا قریب ہے، ان قریب اسی جان لیا جدا میں اپنے رب دی بارگاہ چ پہنچا، مینوں میرا رب پوچھے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پیچھے کی چھڈ کے آئے ہو؟ میں آقا مولا ایک تیرا قرآن چھڈ کے آیا، دوجا محمد اپنی آل چھڈ کے آیا۔